علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ صلاة اللہ سلام اللہ زکاة اللہ بآیات اللہ
بعدد رمل بعدد كل عمل بعدد كل ما قام وعام وشام وعمل وكمل وجمل بالعدد اللهم صل على محمد وعلى آل محمد طبينا محمد تقينا محمد حسينا محمد مكيننا محمد مقامتنا محمد دیانتنا محمد اللهم صل على محمد بصغر مبيننا محمد بأدب جبيننا محمد بفيض أميننا محمد اللهم صل على محمد طاہر محمد طہور محمد جزور محمد حجتنا محمد ولجتنا محمد اللہم صل علی محمد اجدبنا محمد اظہر اکبر اجلا اتقا اولانا محمد انوانا محمد انورنا محمد ایماننا محمد وعملنا ودملنا ودمتقنا محمد اللہم صل علی محمد ظہر عصر محمد عشاء فجر محمد حنین بدر محمد روضۃ الجدر جدار قبر محمد اللہم صل علی محمد وعلى آل محمد وبارک وسلم ثم صل علیہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ قال النبي صلى الله عليه وآله وسلم سیدہ شباب اہل الجنت الحسن والحسین۔ اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا اس دی وڈیائی کبریائی اس دی وحدانیت جو خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے مربی بھی ہے کائنات دا، بے شمار ان گنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا امام الحرمین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ سارے کو وہ حضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بزرگوں، دوستو، عزیز بھائیوں، انتہائی احترامات لائق ماؤں بہنوں بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید فرقان حمید دے اندروں ایک آیا مبارکہ ایک مقام ایک گوشہ تواڈے سامنے تلاوت کیتا ہے، اللہ جل شانہ نے قرآن مجید کلام الہی دے اس گوشے دے اندر ایسے لوگوں دا تذکرہ کیتا ہے جڑے دنیا والیاں دے سامنے اس دنیا فانی تو کوچ کر جاندے نے، تو اللہ پاک نے یہ پابندی لگائی ہے کہ جڑے میری راہ دے اندر جام شہادت نوش کر جاندے نے انہاں نوں مردہ نہ کہو بلکہ وہ زندہ نے
اور ایسی زندگی انہوں نے عطا کرنا وا جڑی تواڈے شعور دے اندر بھی نہیں آ سکتی۔ شہید دی موت حقیقت دے اندر اللہ پاک ایسی زندگی انہوں نے عطا کردا ہے کہ انسان دی سوچ نہیں جا سکتی، وہ جنت والی زندگی، اللہ دے ہاں زندگی۔ فرمایا انہوں نے مردہ نہ کہو، حالانکہ وہ دنیا تو چلا گیا ہے، فوت ہو گیا ہے، لیکن ایسی وہ زندگی اللہ کو پا کے گیا ہے جیڑی ہمیشہ والی زندگی ہے، جس تو بعد موت آنی نہیں دی۔ اللہ تو محرم دا مہینہ قربانیاں والا مہینہ، شہادتاں والا مہینہ، ذوالحجہ دا مہینہ قربانیاں اور شہادتاں نال لبریز۔ جس طرح میں پہلے عرض کر چکیا خطبات جمعہ دے اندر، شہادت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اور شہادت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، یکم محرم نو شہادت حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی ہوئی، مسلمانہ دا عظیم جرنیل، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی مراد بن کے آن والا عمر رضی اللہ تعالی عنہ۔ اور 10 محرم نو جو اج دا دن ہے، جنہاں نے شہادت پائی وہ کسے تعارف دے محتاج نہیں ہستیاں، ایسے عظیم الشان لوگ سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ، سارے کا وہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے صاحبزادے نے، فاطمۃ الزہرا دے لختے جگر نے، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے نواسے نے، اور آپ دے نال نواسیاں نو بھی پیار تے نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اتنا پیار ہے کہ نبی پاک نے، میں پڑھدا سوچ رہا سا، حضور نے حجر اسود نو لوگ بڑا چومدے نے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی دے اندر حجر اسود نو چند دفعہ چومیا ہے، تے حضرت حسن حسین نو روزانہ چومدے سن۔ اللہ بلے بلے بلے، حجر اسود نالوں بھی زیادہ حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا سلام اللہ علیہا فرماندیاں نے، میرے بابا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن میرے گھر تشریف لے آئے تے حضرت حسین نو اپنے سینے نہ لا کے اپنے کلاوے چ لے کے اندے گلے تو نالے چوم رہے نے تے نالے نبی پاک دے آنسو بہ رہے ہیں۔ اللہ، میں بڑی حیران ہوئی کہ ابو جی، اللہ دے محبوب پیغمبر جی، نالے خوشی نال حسین دا گلا چوم رہے ہو تے نالے آنسو بہا رہے ہو۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بیٹی اے او میرے جنت دے پھول نے جنہاں دے اندروں مینوں اللہ پاک خوشبو عطا کردا ہے۔ اللہ، حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نواسے اہل بیت، تو اللہ پاک نے تا پورے اہل بیت دے متعلق قرآن مجید دے اندر، جس دے اندر بیویاں بھی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی بھی، حضرت حسن حسین بھی، ساریاں دا مقام تے مرتبہ اللہ نے قرآن دے اندر جو بیان کیتا ہے، اور سب تو زیادہ
قربانی پیش کر کے اپنی گردن کٹا کے جو حسین ابن علی نے مقام پایا ہے، یہ کسی نو مقام نہیں اللہ پاک نے عطا کیتا۔ اللہ نے قرآن دے اندر مکمل اہل بیت دا اس طرح تذکرہ کیتا ہے، فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِيعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ پاک فرماندے نے لوگو میرے محبوب پیغمبر دا سارا ہی اہل بیت ہر قسم دی اللہ میں ہر قسم دی میل کچال تو صاف ہے، ان دے اتے میں اپنی رحمت تطہیر دیاں چادراں دے چھڑیاں نے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ۔ اللہ فرماندے نے میں نجاستانوں اپنے پیغمبر دے اہل بیت دے قریب بھی نہیں آن دیتا۔ اہل بیت سارے دے سارے آندے مقام تے مرتبے بڑیاں شاناں نے بڑیاں عظمتاں نے، لیکن اج میں جڑی بات عرض کرنا چاہنا وا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت، کیسی شہادت، مظلومانہ شہادت۔ اگر انہاں دی شہادت دا پتہ کرنا چاہندے ہو تے ابتدا دے اندر ہی ابن زیاد دے کردار دے متعلق پڑھ لیا جائے، اللہ یا کوفیاں دا کردار ویکھ لیا جائے تے ساری بات سمجھ دے اندر آ جاندی ہے۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر مدینہ منورہ دے اندر تشریف فرمانے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کوفے اپنا وقت گزار کے گئے نے۔ اللہ اکبر، کوفیاں نے پہلے حضرت علی نال بے وفائی تے غداری کیتی ہے، پھر اس تو بعد یہ اپنی سازشاں دا نشانہ بنان دی کوشش کیتی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے تو اس تو بعد کوفے والیاں نے حضرت حسین ابن علی نو خطوط لکھنے شروع کر دیتے، آؤ تواڈے ابے دا تواڈے بابے دا بدلہ بھی لواں گے تے تانوں اپنا امیر المومنین بھی تسلیم کران گے، تسی ساڈے کول تشریف لیاؤ کوفے۔ ایک دفعہ نہیں، دو دفعہ نہیں، شاہ ولی اللہ محدث دہلوی شاہ عبدالعزیز رحمہ اللہ فرماندے نے 12,000 خط آئے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ کہ تسی کوفے تشریف لیاؤ، اسی سارے تواڈے جان نثار ہاں، تواڈے نال محبت دے پیار کرن والے ہاں۔ آخرکار اللہ اکبر حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ خطوط پڑھن تو بعد اس بات سوچن تے مجبور ہو گئے، پھر مشورے عزیز و اقربا دے نال مشورے تو بعد یہ فیصلہ کیتا کہ آپ پہلے جان دی بجائے کوئی بندہ بھیجا جائے حضرت مسلم بن عقیل نو کوفے دا جائزہ لین واسطے کہ واقعی جویں خطاں دے اندر کہہ رہے ہیں یہ ہوئی کفیت ہے۔ مسلم بن عقیل اپنے چاچا زاد بھائی نو بھیجیا،
وہ کوفے روانہ ہو گئے. جس وقت کوفے پہنچے نے ہزاراں دی تعداد دے اندر مسلم بن عقیل دا انہاں لوگاں نے استقبال کیتا ہے, ہزاراں دی تعداد. اور یزید نو اس بات دا علم ہویا, انہیں گورنر تبدیل کر کے ابن زیاد دی ڈیوٹی لگائی. ابن زیاد نے آندیاں نال ایک کی تقریر کیتی ہے, جن نے استقبال کرنے والے سن سارے تتر بتر ہو گئے. پھر جیڑا ہزاراں دے مجمع دے اندر جن دا استقبال ہو رہا سی نا, ہانی بن عروہ دے گھر کلے بیچارے لوگ چھپ کے پناہ لے کے بیٹھے ہوئے نے. حتیٰ کہ انہاں گلیاں دے اندر مسلم بن عقیل بیارو مددگار دوڑدا ہویا گردا ہویا دند شہید ہو گئے, منہ دے اندروں خون بہ رہا ہے. انہاں ظالماں نے مسلم بن عقیل نو شہید کر دیتا. حضرت حسین ابن علی چونکہ جس وقت استقبال حضرت مسلم بن عقیل دا ہے, انہاں فوراً ہی خط لکھ دیتا سی کہ آجو واقعی یہ تو بندے اسی طرح ہی محبت میرے نال کر رہے ہیں جس طرح خطاں دے اندر تواڈے نال محبت دا دعویٰ کر رہے ہیں. حضرت حسین ابن علی بھی روانہ ہو چکے سن. جس وقت رستے دے اندر پہنچے نے تے خبر پہنچی ہے کہ مسلم بن عقیل نو تو انہیں شہید کر دیتا ہے. عجیب بات ہے, اتنی محبت کرنے والے ہن انہیں شہید کر دیتا ہے. اہل علم نے لکھا ہے مسلم بن عقیل دے یتیم بچے بھی حسین بن علی دے نال سن, تے کہندے نے ہن یہ بچے بھی کی سوچن گے کہ ساڈا باپ چلا گیا وے تے ہن واپسی کرن لگے نے, یہ ہن بات نو ختم کرنا چاہتے ہیں. چونکہ حسین ابن علی نے فیصلہ کر لیا سی, آپ رواں دواں اس مقام تے جنوں کربلا دا مقام کہندے نے اتھے پہنچ گئے نے. انہاں دے جان تک ابن زیاد دیاں فوجاں نے اگے رستہ روکیا ہے. اللہ اکبر. مکے دے اندروں بھی میں پڑھ رہا سا, مکے لوگ آ رہے سن تے حضرت حسین ابن علی کوفے جا رہے سن. بعد نے کہا بے کہ خطوط بھی لکھے نے تے مکے دے اندروں جڑے کوفیوں جی مکے آئے سن وہ بھی حسین ابن علی دے قافلے دے اندر شامل ہو گئے کہ چلو اسی تواڈے نال کوفے چل رہے, تانوں لین واسطے اگوں آئے ہاں. جس وقت ابن زیاد دے نال ٹاکرا ہویا, انہیں کہا خبردار اگے کوئی نہیں ود سکدا. ایک کی تقریر کیتی ہے, وہ سارے حیدری ملنگ پتہ نہیں گئے کدھر نے. حضرت حسین ابن علی بھی بیارو مددگار ہو گئے. حسین ابن علی نے وہ خطوط پکڑے انہوں نے اگے رکھے کہ یار میں آپ تا نہیں آیا, تسی منو خط لکھ لکھ کے بلایا ہوئے. لیکن انہوں نے دل دی کفیت یہ ہو چکی سی, وہ غیرت جواب دے گی سی. انہوں دی بے وفائی تے غداری سامنے آ گئی. انہیں کہا پھر انج کرو, یا مینو واپس جان دیو یا براہ راست مینو یزید نال ملن دیو, تے یہ اگر یہ نہیں تے پھر مینو سلامی سرحداں تے چلے جان دیو. لیکن وہ سمجھتے سن کوفے والے جڑے ہاتھاں نال خط لکھے گئے سن, وہ سمجھتے سن جدو خطوط والی بات سامنے آئے گی یہ بلان والے خط لکھن والے مارے جان گے. یزید ہو سکتا ہے نواسہ رسول دا احترام کر کے انہاں نال کوئی اچھا ہی سلوک کرے, لیکن انہوں نے بگتڑ دے اندر حملہ آور ہوئے نے. حضرت حسین ابن علی دے 72 ساتھی ایک ایک کر کے اللہ دی راہ دے اندر جامع شہادت نوش کر گئے. اللہ اکبر. اس طرح جانا قربان کی دیاں کہ بچے بھی بوڑھے بھی جوان بھی مرد بھی عورتیں بھی لوگوں نے حقیقت دے اندر اس نو جنگ بنا لیا ہے. جنگ دے اندر بچے تو نہیں نہ جاندے, نہ جنگ دے اندر خواتین جاندیاں نے. وہ تو انہوں دی محبت دے اندر آ کے انہوں نے فیصلہ کیتا ہے, سفر شروع کیتا.
لیکن جدو بے وفائی تے غداری کی تھی پھر آخیا ہن کوئی راہ نہیں، تے کیا یہ نہیں ہو سکتا کہ ظالمانہ طور تے تیرے ہاتھ تے یزید دے ہاتھ تے بیعت کر لی جائے، اسی جان قربان کر دیاں گے۔ ایک ایک کر کے جان قربان کر دیتی حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے ساتھیاں نے۔ آخر کار آخری مرحلے دے اندر حضرت علی اصغر، علی اکبر، حسین ابن علی دے صاحبزادے، اللہ اکبر، جڑے چل کے آ سکتے سن انہوں دے سامنے آ گئے۔ علی اصغر جے چھوٹے سن تے خیمے دے اندروں آواز آئی کہ علی اصغر پیاس نال بلک رہے نے۔ حسین ابن علی نے اپنے علی اصغر نو پکڑیا تے اج ہجوم دی طرف ودے نے۔ آکھیا ظالمو جڑے چل کے آ سکتے سن وہ آ گئے نے، آ جڑا نہیں آ سکیا آ انہوں میں لے کے آ گیا ماں، اپنی تسی پیاس جس طرح بجھانا چاہتے ہو بجھا لو۔ انہاں دی طرفوں جدو تیر آیا حضرت علی اصغر دے حلق دے اندر لگا، خون دا فوارہ نکلیا۔ حسین نے علی اصغر دا لاشا نیچے رکھیا، چلو خون دا پریا گیا، انج سٹ کے تے کیا وے یا اللہ اگر انج تو جویں راضی ہے، اگر انج راضی ہے تے میں تیری رضا تے انج بھی راضی ہے۔ اللہ حضرت عباس علی اصغر انہاں بازو کٹائے، گردن کٹا دیتی، حلق دے اندر تیر لگے۔ حضرت حسین نے پھر آخری لمحات دے اندر کیا، ہور تا کچھ نہیں، منو تھوڑی جی مہلت دے دو، میں اللہ دے سامنے سجدہ رہ دوڑنا چاہنا۔ اللہ آج جن نے حضرت حسین ابن علی دا نام لین والے نے انہوں نے سجدہ چیتا ہی کوئی نہیں دا، انہاں سجدہ کدے کیتا ہی نہیں۔ اللہ اکبر، اللہ دے سامنے 2 رکعت نماز دی حالت دے اندر سجدے دے اندر گئے نے، ظالمہ نے وار کیتا، حسین ابن علی دی گردن تانے تو جدا کر دیتی۔ اللہ اکبر، انا للہ و انا الیہ راجعون۔ پھر گردن اتار کے برتن دے اندر رکھ کے پیش کیتی گئی ہے۔ یزید دے دربار دے اندر ایک بدبخت نے چھڑی پکڑ کے حضرت حسین ابن علی دے ایسے ہونٹاں دے اتے جو چھڑی لا رہا ہے، اللہ تے ہور نے کیا، اور ظالمہ اے کندیاں ہونٹاں دے چھڑی لا رہا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم نو انہاں ہونٹاں نو چومدیاں ویکھیا۔ اللہ اللہ اکبر، کوفے والیاں دی بے وفائی، ابن زیاد دی فوجاں دی غداری نے اے وقوع جڑا ہویا اے سارا سر انجام دیتا۔ اللہ تے دیکھن والی بات، 1 بجے امام زین العابدین بیمار کربلا انہاں ویکھیا کہ جس وقت ساڈا خاندان سارا شہید کر دیتا ہے تے نال ہی زارو کتار رونا شروع کر دیتا۔ امام زین العابدین کہندے نے او ظالمو اے دسو کہ سانو مارن والا کون ہے، رون والے بھی تسی بن گئے ہو۔ اور بعض اوقات ایسا ہوندا ہے، سوشل میڈیا تے اگلے دن ایک گل آئی سی، گئے گزرے دور چ آپ ہی ابے نو ماریا وے، آپ ہی مدعی بن گیا وے، اور آپ ہی مدعی بنن تو بعد آپ ہی ابے دا جنازہ پڑھا دیتا ہے تے آپ ہی پولیس دے قابو آ گئے تے من گئے۔ اسی طرح قرآن مجید نے بھی تذکرہ کیتا ہے کہ ایسا ہوندا ہے۔ قرآن نے کیا ہے، وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ۔ حضرت یوسف علیہ السلام نو سکیاں ویراں نے کنویں دے اندر سٹ کے اپنے ہتھی جناب کنویں دے اندر سٹیا وے، تے پھر قرآن کی کہہ رہا وے وَجَاءُوا أَبَاهُمْ، اے کوئی عام بندے نہیں سن بلکہ نبی دے صاحبزادے سن۔ وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ،
رات نو روندے ہوئے کوکا مار دے آئے نے تے باپ نبی دے سامنے کی کہندے نے قالوا یا ابانا انا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فاكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقين۔ اے ابا جی ساڈے نال بڑا عجیب و غریب معاملہ بن گیا وے، اسی اپنے ویر نو سامان کول چھڈ کے گئے ہاں، ایک جنگل دا بھیڑیا آیا وے آ کے ساڈے ویر یوسف نو کھا گیا وے۔ وما انت بمؤمن لنا ولو كنا صادقین، ہے اسی سچے ہاں لیکن تسی مننا کوئی نہیں دا۔ آج بھی بندہ کوئی جھوٹا ہوئے نا تو پتہ ہی کرتا ہے اللہ بھی تو یقین نہیں ہو کرنا ہو جو گل ہے انجے وہ بھی کہندے نے وما انت بمؤمن لنا ولو كنا صادقین، اپنے ہتھی سارا وقوع کر کے اپنے ہتھی نبی پاک دا خاندان ذبح کرن تو بعد اللہ اکبر پھر صحابہ دے اندر لڑائیاں پا دیتیاں۔ او بدبختی دا عالم اے وے جیڑے اس واقعہ تو کئی سال دنیا تو پہلے جا چکے نے انہاں دا اس وقوعے دے نال تعلق کی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے اس کربلا والے واقعہ تو پہلے ابو بکر دنیا تو جا چکے نے، بڑا لمبا عرصہ گزر چکے آوے، عمر پہلے جا چکے نے، عثمان پہلے چلے گئے نے، لیکن آڑ کربلا دی لے گئے، آڑ حسین ابن علی دی لے گئے، تبرہ ان لوگاں تے کیتا جاندہ ہے۔ اور ایک اور بددیانتی کڈی ہے، حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر پہلا بیٹا جدو پیدا ہویا تے پوچھن والے پوچھیا اندہ نام کی رکھے آوے، کہندے نے اندہ نام ابو بکر رکھے آوے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پوترا دوسرا بیٹا پیدا ہویا، کہندے نے اندہ نام کی رکھے آوے، کہندے نے اندہ نام عمر رکھے آوے۔ تے میں صدقے جاواں انہاں دیاں محبتاں تے پیار آپس دے اندر ناویں کہ انہاں دیاں ناماں تے نام پہ رکھ دینے تے جیڑے 72 ساتھی جو اس میدان کربلا دے اندر شہید ہوئے نے، ایک کڈی بدیان دیئے انہاں دے نام انہاں اس میدان دے اندر شہید ہون والے کربلا دے اندر جان پیش کرنے والے شہیداں دے اندر نام ابو بکر دا بھی ہے۔ ابو بکر نامی بھی جوان اس مقام تے شہید ہویا وے، عمر نامی بھی شہید ہویا ہے، عثمان نامی بھی شہید ہویا ہے۔ ذاکر مولوی پورا مہینہ جناب ذکر کر دے رہن گے، مجلساں پڑھ دے رہن گے، سارے کربلا دے شہیداں دا نام لین گے، لیکن انہاں شہیداں دے اندر ابو بکر عمر عثمان جڑے شہید ہوئے نے انہاں دے ناماں تے نام جڑے حسین ابن علی نے رکھے سنا انہاں دا تذکرہ نہیں کر دے، اس واسطے تذکرہ نہیں کر دے کہ لوگاں نو پتہ چل جائے گا کہ نام دا بندہ سجنہ دے ناماں تے رام رکھ دا، اپنے بچیاں دے دشمناں دے ناماں تے کوئی بھی نام نہیں رکھ دا۔ اور پھر حضرت حسین ابن علی دا بچپن بھی آلہ، جوانی بھی آلہ، بڑھاپا بھی آلہ، 10 15 20 سال نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے اس نواسے دی ابتدائی عمر تے اس تو بعد 40 کو سال جڑے درمیان والے گزرے نے انہاں دا تذکرہ کو نہیں کردا۔ جڑے 40 سال انہاں نے ابو بکر عمر عثمان دی امارت دے اندر انہاں دے پیچھے ساری زندگی 40-50 سال نمازاں پڑھیاں نے، او زندگی دا تذکرہ کو نہیں کردا۔ اگر انہاں نوں کوئی اختلاف ہوندا تے اس زندگی دے اندر اختلاف کر دے، جوان بھی ہو گئے سن جدو، وڈے بھی ہو گئے سن، اہل علم بھی سن، طاقتور بھی سن، لیکن انہوں دا اختلاف نہیں، حقیقت دے اندر
اے کوفے والیاں دی بے وفائی تے غداری جس طرح یوسف علیہ السلام دے ویراں نے کیتی سی کہ وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔ جویں آپے انہوں نے سب کچھ کر گیا آپے رونا شروع کر دیتا وے تاں امام زین العابدین کہندے نے اوے ظالموں کیسے بے وفا تے غدار نکلے جے آپے ساڈے نال سلوک کیتا جے آپے رونا شروع کر دیتا جے۔ میں یہی تواڈے واسطے اللہ کولوں دعا کرنا اللہ کرے تسی ساری زندگی روندے ہی مر جاؤ گے اس واسطے کہ تسی اینا ظلم کیتا ہے اینی زیادتی کیتی ہے۔ وفاداری دے جناب سانو پیغام دیتے نے خطوط لکھے نے وفاداری دے وڈے وڈے اعلان تے بول بول گئے آخرکار ساڈے نال اے معاملہ کر چھڑیا جے دنیا اور آخرت تہاڈی تباہ و برباد ہو جاوے۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے قافلے دا بیمار کربلا جس نو کہندے نے امام زین العابدین نے ہر گل دا نکھیڑا کر چھڑیا ہے کہ کس طرح تسی سانو بلایا وے کس طرح ساڈے نال سلوک کیتا جے واقعی انج کیتا وے جویں یوسف نال انہاں دیاں ویراں سکیاں نے کیتا وے اللہ۔ اور ہن مسئلہ بنا دیتا ہے کہ صحابہ الگ نے تے حضرت امام حسین الگ نے نعوذ باللہ۔ ساری زندگی صحابہ اپنے کندھیاں تے اٹھاندے رہے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم حسین ابن علی نو چوم دے رہے تے اپنے کندھیاں تے بٹھا کے اگر نماز دی حالت دے اندر نے حسین ابن علی اوپر آ کے بیٹھ جاندے نے اللہ دے محبوب اللہ دی عبادت والا سجدہ لمبا فرما دیندے۔ جیڑا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے نال بغض رکھن والا بندہ میں سمجھنا کہ بے جا وکالت نہیں کرنی چاہیے چاہے یزید ہوئے یا انہاں فوجیاں دا معاملہ ہوئے اسی یہ سمجھنے ہاں میں تو یہ سمجھنا کہ جن نے نبی پاک دے نواسے نال ظلم کیتا ہے اللہ ان دی دنیا اور آخرت برباد کر دے وے کھال۔ کل قیامت والے دن اللہ پاک ساڈا انہاں لوگاں دے اندر شمار کرے جڑے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ پیار کرنے والے کیوں کہ نبی پاک نے جو فرمایا کہ قال النبی صلی اللہ علیہ وسلم سیدہ شباب اہل الجنت الحسن والحسین حضور فرماندے نے لوگو کل قیامت والے دن جنت دے اندر نوجواناں دے سردار حضرت حسن حسین ہون گے اللہ تے جنت دے اندر جان دا ہر بندے دا دل کردا وے لیکن اللہ دی قسم جے سرداراں دی محبت دل وچ نہ ہوئی جے انہاں نال پیار تے محبت نہ ہویا پھر جنت والا معاملہ مشکل بن جائے گا۔ اگر میں تے تو جنت جانے تے حضرت حسین ابن علی نال نبی دے گھرانے نال پیار کریے نبی دے گھرانے دے نال محبت دا مظاہرہ کریے جس گھرانے دے متعلق اللہ پاک نے قرآن دے اندر اعلان کر دیتا وے بیویاں تو لے کے بچیاں تک جواناں تک کہہ دیتا ہے کہ یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن۔ اے میرے نبی دا اہل بیت اے میرے نبی دے گھر والیو اے میرے نبی دیو بیویو یا نساء النبی
نبی لستن کا احد من النساء، اگر تواڈے اندروں کوئی بھی ہوے بیوی، ان اتقیتن، اگر تسی تقوی والی زندگی چاہندیاں ہو، ان اتقیتن، اگر تقوی نال زندگی گزارنا چاہندیاں ہو، اے میرے اہل بیت نو دیکھ لو نا، ان اتقیتن، اگر تقوی چاہندیاں ہو، تواڈے اوپر بھی تقوی ہوے، نیچے بھی تقوی ہوے، تواڈے اگے بھی تقوی ہوے، تواڈے پیچھے بھی تقوی ہوے، ان اتقیتن، اگر تسی تقوی چاہندیاں ہو تے پھر ایک تانوں کم میں دس دینا وا، او کر تسی لیا جے۔ اللہ پاک نے کیویں اس گھرانے پورے دا جناب اللہ اکبر دفاع کیتا وے، گھرانے پورے دی حفاظت فرمائی ہے۔ فرمایا فلا تخضعن بالقول، اگر کوئی غیر محرم آ کے تواڈے گھر دے دروازے تے آواز مارے، فلا تخضعن بالقول، انہوں میٹھیاں لفظاں نال جواب نہیں دینا، بلکہ فرمایا انہوں کڑیل تے مختصر جواب دینا۔ تخضعن بالقول، یا اللہ کیوں؟ فرمایا وفی قلبہم مرض وقلن قولا معروفا فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض، کتے ایسا نہ ہووے تسی مٹھیاں لفظاں نال جواب دیو تے آن والے دے دل وچ کوئی بیماری پیدا ہو جاوے۔ فیطمع الذی فی قلبی مرض وقلن قولا معروفا، جدو گل کرنی ہے صاف ستھری تے سدھی گل کر دینی ہے۔ اللہ اکبر، وقلن قولا معروفا، تے اگے فرمایا او میرے نبی دے اہل بیت، اللہ اکبر، کنہ ماما نے جنیا میں حضرت حسین ابن علی نو اللہ پاک نے انہاں ماما دیاں کیویں حفاظتاں کیتیاں نے۔ فرمایا وقرن فی بیوتکن، اپنے گھر دے اندر بیٹھیاں رہنا میں، باہر وارگی والا معاملہ کوئی نہیں کرنا۔ وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، اے پہلیاں گلاں بے پردگی والیاں ختم ہو گئیاں نے، ہن گھراں دے اندر اپنے آپ نو سلام نال رکھنا میں۔ واقمن الصلاۃ، تے گھر دے اندر بہ کے بھی کی کرنا ہے، واقمن الصلاۃ وآتین الزکاۃ، گھر دے اندر رہ کے نماز دا خیال رکھنا میں، وآتین الزکاۃ، تے زکات ادا کردیاں رہنا ہے، وآتین اللہ ورسولہ، وآتین اللہ ورسولہ، اللہ اور اس دے رسول دیاں تابعداریاں کر لیاں نے، وآتین اللہ ورسولہ، اللہ اور اس دے رسول دی اطاعت کرنی ہے۔ تے اللہ کی فرماندہ وے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اللہ فرماندے نے پھر میرا ارادہ اے جے میں پلیتیاں تواڈے نیڑے آن دینیاں ہی کونی دیاں، پلیتیاں جان گیاں تواڈے دشمناں دے ویڑیاں والا۔ انما یرید اللہ، پھر اللہ دا ارادہ تے فیصلہ اے وے، لیذہب عنکم الرجس، تواڈے قریب نجاست نہیں آن دیواں گا، شیطان نو تواڈے نیڑے نہیں آن دیواں گا، برائیاں تے نافرمانیاں نو تواڈے نیڑے نہیں آن دیواں گا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، تے تطہیر دیاں پکیزہ چادراں دے اندر تانوں لپیٹ دیواں گا۔ اللہ
او نبی پاک دا اہل بیت، اللہ اکبر اللہ اکبر۔ اللہ پاک نے تو انہاں ماواں دے متعلق قرآن دے اندر کہہ دیتا ہے جنہاں ماواں نے جنم دیتا ہے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ جیسے عظیم اللہ دے محبوب پیغمبر دے نواسے جن دے نال نبی مکرم صلی اللہ علیہ وسلم ایہو پیار فرمایا کر دے سن۔ لوگوں میرے جنت دے پھلاں دے اندروں دو پھل نے، حضرت حسن اور حضرت حسین، لیکن ذاکر تھوڑا جا فرق جڑا کر داوے، حسین بھی علی دا بیٹا وے، حسن بھی علی دا بیٹا وے، سارے محرم گزر جان گے، ذاکر دی زبان سڑ جاوے جے حسن دا نام لوے، حالانکہ کو پوچھن والا پوچھے او ظالمو اے بھی تا نبی علی دا بیٹا وے نا، این دا نام کیوں نہیں لیندے؟ اس واسطے نام نہیں لیندے کہ حسن نے صلح کرا کے لڑائیاں ختم کر دیتیاں سر، انہاں لڑائی ثابت کرنی ہے تے حسن نے تے لڑائیاں مکا چھڑیاں نے۔ جدو پیدا ہی ہوئے سن نا تے حضرت علی رضی اللہ تعالیٰ نے نام رکھیا حرب۔ نبی پاک اپنی بیٹی کے گھر تشریف لے، جدو حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ نے پیدا ہوئے تے پوچھیا بیٹا اللہ نے عطا کیتا ہے، نام کی رکھیا؟ کہتے ہیں حرب۔ حضور فرما دے نہیں، تو حرب رکھیا ان دا نام حرب نہیں دا، ان دا نام حسن ہے۔ اس واسطے حسن ہے کہ ایک وقت آوے گا مسلمانوں دے دوہاں گروہاں دے اندر صلح کراوے گا، صلح کرا۔ اللہ اللہ اکبر۔ تو سارے واقعہ دے اندر اللہ پاک دی سب تو زیادہ عالم الغیب ہون دی بات کہ حضرت حسین ابن علی نو روانہ ہون لگیا نہیں پتا کہ کربلا دی طرف جا رہا ہاں، اپنا خاندان سارا ذبح کران جا رہے ہیں، اے انہاں دی سوچ بھی نہیں، لیکن اللہ پاک نے کی کیا ہے؟ اللہ فرماندے نے واللہ غالب علی امری ولکن اکثر الناس لا یعلمون۔ تدبیراں زمین والے بھی کر دینے، سوچاں سوچ دینے، لیکن سارے آندے اوپر غالب آڈر آندہ وے تے اللہ دا آندہ وے۔ سارے واقعہ دے اندر اللہ دسنا چاہتا وے میری تدبیر کو جو ہور سی۔ ابراہیم نو چیخا جو سٹن لگیا انہاں دے پروگرام کو جو ہور سن، لیکن میرا آسمان تے فیصلہ کو جو ہور سی دا۔ یوسف نو کنویں دے اندر سٹن لگیا انہاں دے فیصلے کو جو ہور سن، لیکن میرا آسمان تے فیصلہ کو جو ہور سی۔ تے غالب ہوئی آندے واللہ غالب علی امرہ ولیکن اکثر الناس لا یعلمون۔ اللہ پاک فرماندے نے غالب میرا ہی آڈر آندا وے، اے کائنات نو سبق دینا چاہنا۔ اللہ فرماندے نے کہ سب کچھ کر دیو تسی زمین تے ساریاں تدبیراں، لیکن اس دے باوجود ویکھیا کر جی میں میرے اللہ نو منظور ہونا ہے اونجی ہونا وے۔ اللہ پاک سانو اس بات دی سمجھ عطا فرمائے، انہوں نے اپنی جان پیش کر دیتی۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ اکبر۔ اپنا خاندان پورا قربان کر دیتا ہے، لیکن اس دے باوجود صبر دا دامن چھوتوں چھڑیا کوئی نہیں دا، بے صبری دا مظاہرہ نہیں کیتا۔ انج خون دے اندر اللہ تفاتا 70-72 جی ایک جگہ دے شہید کر دیتے جان، گاجر مولی طرح کٹ دیتے جان، لیکن ایسے عالم دے اندر نہ کوئی ماتم۔ اللہ اکبر۔ انہاں دی زباناں تے کوئی لفظ دا الذین اذا اصابتہم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ تو پھر ایک فلسفہ بڑا عجیب و غریب ہے، بے وقوفاں جڑے لوگ سمجھتے رہے ماتم کرنا، پٹنا، رونا اے
حضرت حسین ابن علی دے نال محبت دا پیغام ہے۔ اور اگر ایسا بھی کرنا ہے تو عقل بندے دی جواب دے جاندی ہے، چاہیے تو پھر اسی 10 تو لے کے 20 تک رونا، وفات و شہادت تو بعد افسوس کرنا چاہیے سی نا۔ اے اجے حضرت امام حسین یکم نو شہید نہیں ہوئے ادو رونا شروع کرتے ہیں، جدن شہید ہو جاتا ہے خاندان ادو نے اپنی کتاباں سمیٹ کے کرو کری۔ حالانکہ چاہیے سی جی اگر یہ عبادت سمجھتے ہو تو پھر 10 تو لے کے 20 تک کرنا چاہیے۔ پھر ایسی عجیب صورت حال ہے، ایران شیعہ دا بڑا وڈا ملک، بڑی انہاں دی گورنمنٹ، سارا کچھ انہاں دا، اوتھے اپنے ماں بارگاہ دے اندر، اپنے مساجد دے اندر، ماں بارگاہ دے اندر سارے معاملات ہوندے نے۔ پاکستان ایک ایسا ملک ہے اتنے کھلی چھٹی کہ سارے ملک دے اندر بھجے پھرو۔ اللہ پاک سانو اور ساڈے حکمراناں قرآن اور نبی پاک دے فرمان دی اللہ سمجھ عطا فرمائے، اللہ اس سے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔